ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى اللہ رب العالمین دے صفاتی نامہ وچوں ایک محترم مقدس اور عظمت والا اسم گرامی ہے العدل، بے حد عدل کرنے والا۔ عدل دا لفظ مصدر ہے اور فاعل دے معنی دے اندر بھی استعمال ہوتا ہے۔ قرآن مجید دے اندر تو یہ اللہ تعالیٰ دا اسم پاک موجود نہیں،
البتہ قرآن و حدیث دے وچوں اللہ تعالیٰ دی اس صفت مبارک دا ثابت ہونا اے عیاں اور واضح ہے۔ اللہ تعالیٰ بے حد انصاف کرنے والی ذات ہے۔ عدل و انصاف نو اللہ تعالیٰ نے پوری کائنات دے اندر دنیا چ بھی اور آخرت چ بھی قائم فرمایا ہے۔ یہ ساری کائنات جو کارخانہ کائنات آباد شاد اور فرحاں و شادان نظر آ رہا ہے، اللہ تعالیٰ دے عدل دے نال یہ کائنات جاری اور رواں دواں ہے۔ دنیا دے اتے اگرچہ بہت زیادہ ظلم ہو رہا ہے، وہ اللہ تعالیٰ دی صفت الحلیمی ہے جو انہوں برداشت کر رہی ہے، جہدا تذکرہ میں پچھلے جمعے دے اندر کیتا سی۔ اور ایک کائنات دا نظام جو جاری ہے یہ اللہ تعالیٰ دی صفت عدل دا نتیجہ ہے۔ سورج چاند ستارے زمین اسمان کھیت کھلیان موسم لیل و نہار سردی گرمی خزاں اور بہار، اے جتنا نظام تغیرات ہو رہے نے، تنوع نے، تسخیر کائنات تدبیر کائنات جو کچھ بھی ہے، انہاں ساریاں دیاں رب نے ڈیوٹیاں لائیاں نے اور اپنے اپنے مقام تے اپنے اپنے محل تے اپنے اپنے موقع تے پوری کائنات ذرہ برابر بھی کمی بیشی نہیں کر دی۔ اللہ نے انہوں انسان دی خدمت واسطے تخلیق فرمایا ہے۔ معمولی یا اگر کمی بیشی افراد تفریط اور ظلم و عدوان اگر کائنات اندر برپا ہو جائے تو سارا نظام ہی تہس نہس ہو جائے۔ راتاں لمبیاں ہو جاندیاں نے، دن چھوٹے ہو جاندے نے، تے راتاں نے کدی نہیں مقدمہ کیتا یا شکایت لگائی ہاں 24 گھنٹیاں دا دینے میرے حصے 12 گھنٹے آندے سی، اج مینوں 10 گھنٹے دیتے جا رہے نے۔ راتاں چھوٹیاں ہوندیاں نے دن وڈے ہوندے نے، جدوں دن چھوٹے ہوندے نے راتاں لمبیاں ہوندیاں نے تے دناں نے کدی نہیں آکھیا یا اللہ اے کی نظام ہے، میں 12 گھنٹے دا سی کدی 16 گھنٹے دا سی، اج گھٹا کے مینوں 10 گھنٹے دیتے نے۔ کوئی کائنات دا ذرہ شکوہ نہیں کردا۔ اللہ تعالیٰ دے عدل او دی تقسیم او دی رضا تے راضی ہے۔ کہندے نے کہ کفر تے شرک نال ملک حکومتاں چل جاندیاں نے پر ظلم دے نال کوئی حکومت نہیں چلدی۔ اللہ تعالیٰ دی صفت ہے، او دا نظام ہے، انہیں عدل تے قائم کیتا ہے، اپنے بندیاں نو بھی انہیں یہی سبق دیتا ہے کہ ساری کائنات وچ دیکھ لو، ہزاراں سالاں تو کائنات انسان دی خدمت کر رہی ہے، کدی انہاں چ تکرار ذرہ برابر خلش انتشار تے احتجاج پیدا نہیں ہویا، کوئی مار کا ٹکراؤ پیدا نہیں ہویا، اس واسطے کہ ہر ایک اللہ دے حکم دے تابع اپنے اپنی ڈیوٹی تے عدل دے اتے کام کر رہے نے۔ تسی بھی اگر یہی طریقہ اختیار کرو گے تو اڈے ملکاں دے اندر بھی امن ہوئے گا، جتھے عدل ہوئے گا اتھے امن ہوئے گا، جتھے ظلم ہوئے گا اتھے ہلاکتاں تباہیاں بربادیاں ایجیٹیشن اپوزیشن ڈپریشن بیماریاں فتنے فساد رکھنے اے اتھے بپا ہون گے۔ اللہ تعالیٰ دا ایک دوسرا نام گرامی ہے جو اسی ہی مفہوم دے اندر ہے، وہ ہے المقسط، انصاف کرنے والا۔ ان اللہ یحب المقسطین، اللہ انصاف کرنے والے نو پسند کرتا ہے۔ یہ جڑا مقسط ہے نا، یہ فرق ضرور ملحوظ رکھیا جے۔
ایک ہی لفظ وچوں یہ لفظ بنتے نے قسط. اگر قاف تے زبر پڑھو گے قسط پڑھو گے تو یہ معنی ظلم بن جائے گا، حق تلفی اور ظلم کرنے والا. اگر قاف دے نیچے زیر پڑھو گے قسط، یہ معنی انصاف کرنے والا، عدل کرنے والا. زبر پڑھو گے ظلم کرنے والا، زیر پڑھو گے انصاف کرنے والا. اللہ اکبر. قرآن مجید کے اندر فرق آیات ہے، اما القاسطون فکانوا لجہنم حطبا. اے جڑے ظلم کرنے والے نے یہ جہنم دا بالن ہون گے. تے کتے فرمایا ان اللہ یحب المقسطین، اللہ انصاف کرنے والے نو پسند کرتا ہے. یہ دونوں اللہ تعالیٰ دے اسم مبارک نے، اور اللہ تبارک و تعالیٰ نے پوری کائنات دی تدبیر اور تسخیر اور نظام یہ اپنی صفت عدل دے اتے قائم فرمایا. اللہ اکبر. العدل دا لفظ واحد جمع مذکر مونس انہاں واسطے سارے واسطے استعمال ہوتا ہے. بمعنی فاعل ہوئے تو معنی کیا انصاف کرنے والا، عدل کرنے والا. تو پھر کی عقیدہ رکھنا چاہیے کہ اللہ تعالیٰ دی ذات ہے جو عدل تے انصاف والی ہے، او ظلم تو مبرہ ہے، او دا ہر کام تے فیصلہ عدل و حکمت تے مبنی ہے. اس واسطے انسان نو حکم ہے کہ تینوں اللہ تعالیٰ دیاں حکمتاں نہ بھی سمجھ آن تے او دے فیصلیاں تے راضی رہنا، یہی تقدیر ہے، یہی رضا الہی ہے. ایک دعا سانو سکھائی گئی، فرمایا جدو کوئی غم تے پریشانی دے اندر ہوئے تے دعا پڑھ دے سی رسول کریم علیہ السلام. آپ نے سکھائی، اللہم انی عبدکا وابن عبدکا وابن امتکا ناسیتی بیدکا ماضٍ فی حکمکا عدل فی قضاؤکا. اے اللہ میں تیرا بندہ، تیرے بندے دا بندہ، تیری بندی دا بندہ، تے یا اللہ میری پیشانی تیرے ہاتھ وچے تے میرے تے تیرا ہی حکم چل دے. عدل فی قضاؤکا، تے جیڑا تو فیصلہ کر دینا میرے بارے چو او عدل تے مبنی ہے، او دے اندر ذرہ برابر بھی ظلم دی امیزش نہیں. اے دعا اگے ساری لمبی ہے. فرمایا جنہوں دکھ تکلیف پریشانی ہوئے حسن المسلم چو یاد کر لیا جاتے ہیں، دعا پڑھیا کرے. بلکہ یہ بھی الفاظ نے آپ نے فرمایا میرا جیڑا امتی اس دعا نو سنے انہوں یاد کرنی چاہیے دعا. اللہ اکبر. تو اللہ تعالیٰ دا فیصلہ عدل تے او ظلم نہیں کردا، او العدل المقسط. خالق کائنات اعلان فرما دینے ما یبدل القول لدی وما انا بظلام للعبید. میرے فیصلے بدل دے نہیں تے میں بندیاں تے ظلم بھی نہیں کردا. تے کئیاں جگہ تے نا اے بندیاں دیاں کمیاں بیشیاں زیادتیاں اللہ نے بیان کر کے کی فرمایا، وَمَا ظَلَمَهُمُ اللَّهُ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ. اسی نہیں نہ تے ظلم کیتا، انہاں دے اپنے ہی اعمال اقوال عادتاں سی جنہاں دی وجہ تو ظلم انہاں نے اپنے آپ تے کیتا ہے. اللہ اکبر کبیرہ. تے کتے اللہ تبارک و تعالیٰ خود فرما دینے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے کہ خالق کائنات نے فرمایا انی حرمت الظلم علی نفسی. اے میرے پیارے بندیو میں اپنی ذات تے ظلم نو حرام کر دیتا ہے. مالک کائنات دے کسے ذرے تے ظلم نہیں کردا.
اللہ رب العالمین ظلم تو مبرہ، او دے فیصلے، او دے قول تے او دے فعل، ہر چیز دی اللہ پاک نے او دی بنیاد عدل تے رکھیے۔ اللہ اکبر۔ بعض اوقات نہ بندہ اللہ دے شکوے کردہ ہے، میں رب دا کی بگاڑیا ہے، مینوں انج ہو گیا، میں انج ہو گیا۔ اے نہ شکریہ کفر نے، اللہ تعالیٰ دی صفت دے خلاف ہے۔ ایدہ مطلب ہے بندہ رب نو العدل تے المقسط نہیں ماندا۔ اللہ اکبر کبیرہ۔ تے مسلمان کون ہے جڑا جیسا بھی نشیب و فراد آئے وہ کہندا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ میں اللہ تے راضی ہاں، جتھے انہیں رکھیا میں اتھے ہی راضی ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ آدم علیہ السلام نے جنت دے اندر خطا ہو گئی، پل ہو گئی۔ اللہ پاک نے پھر آدم علیہ السلام نو جنت چو نکال کے زمین تے بھیج دیتا دے۔ اللہ اکبر۔ جنت چو آدم نو کڈ کے زمین تے بھیج دینا میرے رب دا فیصلہ عدل تے وے۔ اللہ نے ظلم نہیں کیتا بلکہ عدل تے فیصلہ فرمایا۔ تائیں تے سیدنا آدم علیہ السلام فرماندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ یا اللہ تیرا فیصلہ حق ہے، میں دیتے راضی ہاں۔ تو جنت وچوں ملوں زمین تے بھیج دیتا ہے، مالکا بھول میرے کولوں ہوئی ہے، تیرے فیصلے عدل تے ہی نے، تیرے فیصلے عدل تے حکمت تے مبنی نے۔ ایک اور نبی نا رب دی اجازت دے بغیر ہی قوم نہ ناراض ہو کے بتقاضہ بشریت غصہ غالب آ گیا تے قوم نو چھڑ کے ٹر گئے، کشتی چ جا بیٹھے، اے علاقہ ہی چھڑ جانا ہے، اے جماعت ہی چھڑ جانی ہے، جویں ساڈے کئی مولوی تنگ آ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی نہیں رہنا ایتھے دے نمازی بڑے بدتمیز نے، اور دعوت دے میدان وچ اے استقامت تے صبر کرن والیاں نو اللہ دی مدد ملدی ہے۔ چھوٹیاں چھوٹیاں گلاں تو جگرے چھوٹے نہ کریا کرو تے ٹکے ٹکے دے مفادات تے مسجدہ نہ بدلیا کرو۔ اے رب دے دین دے کام نے، ایتھے صبر چاہیے، یقین چاہیے، استقامت چاہیے تے نبیاں دے واقعات ساڈے مبلغہ خطبات تے دائیاں واسطے اللہ نے قرآن چ بیان فرمائے نے۔ اے دل برداشتہ ہو کے چھڑ گئے، اللہ اکبر، تے کشتی چ بہ گئے۔ ایک کشتی تو سفر شروع ہوندا ہے تے مچھلی دے پیٹ وچ جا کے مک جاندا ہے۔ اللہ اکبر۔ سارے اسباب ختم ہو گئے تے اوتھے کی کہندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے میرے مالکا، میں جڑا چھٹ کے آیا سی، اج تو کشتی چو مینوں آزادی وچوں غلامی چ دے دیتا ہے تے آزادی چو قید وچ پہنچا دیتا ہے، کشتی وچوں مچھلی دے پیٹ وچ پہنچا دیتا ہے تے مالکا تیری رضا تے میں راضی ہاں۔ تیرے فیصلے عدل و حکمت نے، تیرے فیصلے اج کوئی کمی نہیں، اے تے میری اپنی خطا سی، میری اپنی بھول سی تے میں ایتھے آ گیا وا، پر مالکا تیرے فیصلے اندر کوئی کمی بیشی نہیں، تو میرے تے ظلم نہیں کیتا، تو ہی تے میرا معبود تے پروردگار ہے۔ تو پہلی گل ہے رب العالمین العدل المقسط، او دا ہر فیصلہ عدل تے حکمت تے مبنی ہوتا ہے، بندے نو سمجھ آئے تے چاہے نہ آئے۔ اللہ اکبر کبیرہ۔ تے دوسری گل ہے اللہ نے جلنے دنیا تے اپنے حکام نازل فرمائے نے، اللہ دے سارے حکم احکام عدل تے مبنی نے۔ اللہ فرماندے نے تمت کلمت ربک صدقا وعدلا لا مبدل لکلماتہ وہو السمیع العلیم۔
اللہ فرماندے نے میری کلام پوری ہے، میرا فیصلہ عدل تے مکمل ہے، میری کلام صدق تے عدل دے اتے پوری ہو چکی ہے، علیہ دے اندر تبدیلی نہیں آ سکتی۔ اللہ دے حکام بھی عدل تے نے، اللہ دے فیصلے عدل تے نے، اے دے اندر کوئی کمی بیشی تفریق نہیں جے۔ اللہ فرماندے نے لا تغلو فی دینکم، اپنے دین دے اندر اللہ دے فیصلے چ مردی نال غلب نہ کریا کرو، افراط تفریط نہ کریا کرو، کمی بیشی تے نہ کریا کرو۔ اے دین جے دین دا معنی ہوندا ہے انصاف۔ ساڈا دین کی ہے اسلام، اسلام کی ہے ساڈا دین۔ اے دین دی بنیاد عدل دیتے، اے سارا دین ہی میرے رب دا آسمان تو نازل کیتا ہے۔ اللہ دے جننے فیصلے احکامات زمین تے آئے، جنی وہی آدم علیہ السلام تے آئی، نوح علیہ السلام تے آئی، شیش تے ادریس تے سارے نبیاں تے آئی، آمنہ دے لال علیہ السلام تک جتنی وہی آسمان تو آئی، او کتاباں دی شکل وچ آئی، او حدیث دی شکل وچ آئی، او خواب تے الہام دی شکل وچ آئی۔ اللہ دی قسم جو آسمان تو نازل ہویا او عدل و حکمت دے اتے مکمل ہے، اے دے اندر کوئی افراط تفریط دی گنجائش نہیں۔ میرے رب دے فیصلے، میرے رب دے حکام، جڑا کئی بکواس کردے نے نا، ساڈے تھوڑا جہا چار لفظ انہوں نے منہ ٹیڈے کر کے مارنے آ جاندے نے، تے وہ پھر نہیں سمجھتے جی شریعت دیاں سزاواں ظالمانہ نے۔ اللہ میرا معاف فرمائے، اللہ دے جننے حکام نے وہ عدل تے نے، ظالمانہ نہیں۔ اے دی عورت نو برقع پوا دیتا ہے ظلم، اے دی جہاد ہے اے بھی ظلم، اے دہشت گردی ہے، اے فلاں تے فلاں دے۔ کوئی کہندا جی اے ہاتھ کٹ دینا انسانیت دے خلاف ہے، کوئی کہندا آو رجم کر دینا، اے اسلامی سزاواں جڑیاں ظالمانہ نے، اے وحشیانہ نے، اے دہشت گردی ہے۔ پر یاد رکھیا جے اللہ دا ہر حکم ہی عدل تے مبنی ہے۔ العدل المقسط، اے اسماء حسنہ دے تذکرے تے وعد میں اس واسطے شروع نہیں کیتے۔ اللہ دی قسم ہے انہوں سمجھو گے تے عقیدیاں دی اصلاح ہو جائے گی۔ بندے نمازاں پڑھ دینے، بندے دیندار بن دینے، بندے سارا کچھ کر دینے، پر گلاں ایسیاں منہ چوں کٹ دیندے نے جو اللہ دی توحید دے خلاف ہوندیاں نے، عقیدے دے خلاف ہوندیاں نے، رب دیاں صفتاں دا انکار ہوندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے سارے فیصلے عدل تے قائم نے، عدل و حکمت تے مبنی نے۔ اسے واسطے رب نے عدل دا ہی حکم ساری کائنات نو عدل دا حکم دیتا ہے۔ خالق کائنات فرماندے نے ان اللہ یامر بالعدل والاحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ۔ اللہ فرما دے رہے ہو میرے بندے ہو، میں تانوں عدل دا حکم دے رہا ہوں تے کتے اللہ فرما دے رہے کونو قوامین بالقسط، لوگ انصاف دے نال کھڑے ہو جاؤ، انصاف والے بن کے کھڑے ہو جاؤ، حتیٰ کہ کسے نال ذاتی رنجش بھی ہووے، کوئی مفادات تے ضرب بھی آندی ہووے، اللہ فرما دے نے ذات دیاں نفرتاں کو دور تاں تو اڈے عدل دے رستے چرکاوٹ نہیں آنیاں چاہی دیاں۔ لا یجرمنکم شنآن قوم علی اللہ تعدلوا اعدلوا هو اقرب للتقوی۔ اللہ فرما دے نے ذاتی رنجشاں، ذاتی لڑائیاں، منافرت ایک دور تا، اللہ اکبر، ذاتی مفادات اس رستے چ رکاوٹ نہیں بننے چاہیے کہ تسی ڈنڈی مار جاؤ، تسی پارٹی دی سیڈ لے جاؤ، تسی برادری دا پوجا تاثر شروع کر دیو۔ اللہ اکبر کبیرہ۔ پر پنچایتاں جے ڈنڈیاں وجدیاں نے، اللہ ایک دن رب دی بارگاہ چ دوبارہ فیصلہ ہوئے گا، اوتھے تینوں ظالم بنا کے کھڑا کیتا جائے گا۔ کوئی پارٹی دی سیڈ لے جاندا ہے، کوئی بیٹے تے رشتے ویکھ جاندا ہے، کوئی منہ ملا دے ویکھ جاندا ہے، اللہ اکبر، کوئی نامہ دی پوجا کر لیندا جے۔ اور میرے پیارے بھائیو، اللہ فرماندے نے عدل قائم کرنا
تے انہاں چیزاں نو رکاوٹ نہیں بنن دینا حتیٰ کہ تواڈے تے کوئی زیادتی کر لے تواڈے تے کوئی زیادتی کرے فرمایا بدلہ لین وچ بھی عدل دا دامن نہیں چھڈنا اللہ فرماندے نے فمن اعتدى علیکم فاعتدوا علیہ بمثل ما اعتدى علیکم واتقوا اللہ زیادتی بھی دا بدلہ بھی لینا تے عدل نہیں چھڑنا انہیں جویں ماریا جنہ ماریا جنی زیادتی کیتی ہے بس اونی کرن دی اجازت ہے اگے ودو گے تے رب دا ڈر سامنے رکھیا جے اللہ دی پکڑ نو سامنے رکھیا جے اللہ دا روز حساب آئے گا سامنے رکھیا جے اللہ اکبر کبیرہ تو پیارے بھائیو رب دی ذات انصاف والی ہے او دے سارے فیصلے عدل تے مبنی نے اسے واسطے دنیا نے عدل دا حکم دیتا ہے تے چوتھی گل سن لو اللہ نے جننے نبی تے کتاباں سمان تو نازل فرمائے تے مبعوث کیتے نے اس واسطے کیتے نے کہ دنیا دے اتے اللہ دا نظام عدل قائم کر دیتا جائے سورۃ الحدید اللہ فرماتے ہیں لَقَدْ أَرْسَلْنَا رُسُلَنَا بِالْبَيِّنَاتِ وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ وَالْمِيزَانَ لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَأْسٌ شَدِيدٌ اللہ فرماتے ہیں میں جن رسول دنیا تے مبعوث کیتے پھر انہاں تے کتاباں نازل کیتیاں اس واسطے لیقوم الناس بالقسط تاکہ بندے زمین دے اتے عدل قائم کر دین والمیزان تے ترازو تے انصاف قائم کر دین اللہ اکبر فرمایا میں انو قائم کرن واسطے نبی بھی بھیجے کتاباں بھی اتاریاں وانزلنا الحدید فیہ باس شدید ومنافع للناس تے تیسری چیز میں جہاد دا حکم بھی دیتا جتھے سرکش ہون گے جتھے ظالم ہون گے جتھے باغی تاغی ہون گے جنہ دیاں گردناں چ سریے ہون گے جڑے وقت دے نمرود تے فرعون ہون گے جڑی شوکت تے سلطنت ستوت دے نال مظلوماں تے ظلم کردے ہون گے انہاں دی گردن کٹن واسطے تلوار نازل کیتی ہے انہاں دی گردن کٹن واسطے اے ظلم نو ختم کرن واسطے انہاں دیاں گردناں جھکان واسطے دنیا نو ظلم تو پاک کرن واسطے عدل دا نظام قائم کرن واسطے میں آسمان تو لوہا نازل کیتا ہے میں تلوار نازل کیتی ہے میں جہاد دا حکم دیتا دے اللہ اکبر دعوت ہوئے گی نصیحت ہوئے گی وعظ ہوئے گا پر جتھے شوکت آڑے آ جائے جتھے طاقت آڑے آ جائے جتھے سپر پاوری دے دعوے کرنے والے آڑے آ جان دنیا دے اتے ظلم کرنگے اللہ اکبر کبیرہ نجائز قبضے کرنگے بندیانو قتل کرنگے اللہ اکبر زمین جائے زمین تے تیل تے پانی تے وسائل دی خاطر اپنیاں بدماشیاں کرنگے اتے عدل تے انصاف قائم کرن واسطے اللہ نے اسمان تو تلوار تے جہاد دا حکم نازل فرمایا آج جیسے جہاد نو چھڈ بیٹھے ہو تائیں تے جگہ جگہ تماشے لگ دینے جڑے سپ دے منہ وچوں زہر کڈ لئیے انہوں چھابڑی چ بند کر لیندے نے پھر او دے چوکا چورستیاں چ تماشے لگ دے نے پھر بچے کوئی بھی مرد عورتوں تو ڈر دے نہیں او جدھر جاندہ انہوں ہس ہس کے ویکھ دے نے اگر او دے منہ چ زہر ہوئے پھر او دا سامنا کوئی کرن دی طاقت نہیں رکھدا او جدو تیرے ذہن وچوں اللہ اکبر کافر دی دشمنی نکل گئی تیرے ذہن وچوں کافر دے بارے چ زہر نکل گیا ہن تیریاں عزتاں دے تماشے کتے کشمیر چ لگ دے کتے فلسطین چ لگ دے نے کتے لگ دے نے اگر تیرے اندر نفرت ایک جڑا سی کفر دا بغض اشداء علی الکفار دی اے صفت تے خصلت تیرے اندر موجود ہوندی ہاتھ وچ تلوار ہوندی تے حاکم تیرے تے رب دا قرآن ہوندا تے میدان تیرے سجے سجائے ہوندے اللہ دی قسم دنیا دے اتے نظام چلدا تے رب العالمین دا چلدا اللہ اکبر نبی آئے نے
تے صرف اس واسطے کہ دنیا تے عدل قائم کر دیتا جائے۔ اس واسطے سب نو وڈا ظلم شرک ہے نا، اے کفر ہی سب نو وڈا ظلم ہے نا، اے شرک تے کفر نو ختم کیتا جائے۔ اے قرآن سنا کے کتاباں دے نال جتھے کوئی واج دا اثر نہیں لیندا اتھے جہاد کیتا جائے، اور ایک جہاد انہاں کافراں بے ایماناں باغیاں جڑے کلمہ نہیں پڑھدے انہاں دیاں اٹھیاں بڑیاں اور آکڑیاں گردناں نو زمین تے سٹ کے دنیا دے اتے جڑا عدل قائم کرن واسطے اللہ نے حکم دیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ جڑے عدل کردے نے انہوں محبت کردا ہے، خوش ہوندا ہے، او اللہ نے انصاف نو پسند کردا ہے، انصاف والی ذات ہے۔ خالق کائنات اعلان فرماندے نے ان اللہ یحب المقسطین، میں انصاف کرنے والے نہ پیار کرنا۔ ایک حدیث پاک وچ کہ آمنہ دے لال فرماندے نے فیصلہ عدل تے کر دینا اللہ اے بھی صدقہ بنا کے اجر عطا فرما دیندے نے۔ اے دو میں بندے کوئی توں تکرار ہو گئی مسلمان نے تے تینوں موقع مل گیا، تیسرا بندہ آ گیا، انہاں دونوں نے بٹھا کے گل سن کے تے فیصلہ حق تے کر دے وے، فرمایا اللہ تینوں صدقے دا ثواب دے گا۔ تے تیسری گل لے وے آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ اکبر کبیرہ، ہولناکی دی انتہا ہوئے گی، بندے پریشان ہون گے تے ادن صاحبان دی تلاش وچ مارے مارے پھر دے ہون گے۔ اللہ دے عرش دے سائے دے علاوہ کوئی سایہ کائنات دا ہور نظر نہیں آئے گا۔ تے آمنہ دے لال فرماندے نے کہ او بندہ جڑا امام عادل، جڑا ایسا امام ہے جدے والے لوکی فیصلے لے کے جاندے نے، اللہ اکبر، او عدل تے فیصلے دنیا چ کردا رہا، اللہ پاک اس ہولناکی دے دن دے اندر انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمان گے، اپنے عرش دا سایہ نصیب کرنگے۔ اللہ اکبر میرے محترم پیارے بھائیو، اینجی کر کے دنیا نو اللہ تعالیٰ نے عدل و حکمت تے قائم کیتا ہے۔ تے اصل دن پھر جڑا نا، اصل جڑا عدل دا دینے او تے مرنے تو بعد قیامت دا دینے۔ دنیا دے اندر کچھ اللہ ٹھل بھی دے دیندہ ہے، کوئی مہلت بھی دے دیندہ ہے، اللہ اکبر کبیرہ، ایتھے کچھ اللہ پاک مہلت دے دیندہ ہے۔ اللہ فرماندے نے فَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غافلا اما يعمل الظالمون انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار۔ بعض اوقات کئیاں ظالمانوں موقع تے سزا نہیں دیندا، اے بھی میرے رب دا عدل و حکمت تے فیصلہ ہوندا ہے۔ حکمت اے وے شاید کہ لوگ عبرت حاصل کر لین، حکمت اے وے شاید انہوں توبہ دی توفیق مل جائے، حکمت اے وے اللہ اکبر کبیرہ اے ظلم زیادہ کردہ جائے گا، آج چھوٹا ظلم کیتا ہے سزا اے دی تھوڑی بن دیئے، جدوں انہوں دیکھیا کوئی روکن ٹوکن والا نہیں، اے ظلم وڈے تو وڈا کرے گا تے ایک ویلا آئے گا ایسی جگہ تے پھنس جائے گا کہ سارے ظلمہ دی کٹھی سزا مل جائے گی۔ بلا من کسب سیئتا وَأَحَاطَتْ بِهِ خَطِیَّتُهُ اولئک اصحاب النار۔ اللہ فرما دے لے انہیں موجہ ماریاں دنیا دے اندر، اللہ اکبر، پھر قیامت دا دن آئے گا، عدل صرف عدل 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 ہوئے گا، حقیقی عدل دا اظہار تے اللہ آخرت نو فرمان گے۔ اللہ فرمان دے لے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اللہ سارے بندیاں دے اختیار واپس لے لے گا، مولتاں واپس لے لے گا، توبہ دا دروازہ بند
بند ہو جائے گا، اللہ اپنی نعمتاں تے رحمتاں واپس لے لے گا تے انہاں نوں کھڑا کر کے اللہ جی انصاف دا ترازو قائم کر دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ اج یوم الدین، اج عدل دا دن، اج انصاف دا دن، اج فیصلے دا دن۔ آمنہ دے لال فرما دینے کہ حتیٰ کہ کیڑے مکوڑے اے جانوراں دے اندر بھی عدل قائم کیتا جائے گا۔ جڑی بکری دے دنیا دے اندر سنگاں دے نال کسے پوڈی بکری نو ماریا، اللہ دے نبی فرما دینے قیامت دا دن ہوئے گا، انہاں دونوں بکریاں نو عدالت وچ پیش کیتا جائے گا۔ جو دنیا چ بغیر سنگاں دے بکری سی، اینو سنگ دتے جان گے تے پھر اس بکری نو مارن دا حکم دیتا جائے گا۔ جویں دنیا چ نے تینوں سنگاں نال ماریا، اج میری عدالت دے اندر تو ہی اپنے بدلے لے لا۔ اے جڑے حیواناں دے اندر بھی عدل قائم کیتا جائے گا۔ ہاں ہاں فرق ہے وے، حیواناں چ قصاص ہوئے گا تے تیرا میرا حساب ہوئے گا۔ اللہم یسر لنا حسابنا، اللہم یسر لنا حسابنا۔ حساب اے ہوئے گا، اللہ پوچھن گے اے کیوں کیتا ہے، اے کیوں کیتا ہے؟ انہاں نوں اے نہیں پوچھیا جانا کیوں کیتا ہے، انہاں دا تے ایک دوجے کو بدلا دلا کے کام ختم، نہ جنت نہ جہنم، تے تو جن تے انسان اللہ دی بارگاہ تے حساب واسطے پیش کیتے جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، پھر کی ہوئے گا؟ اللہ فرما دینے یوم، اللہ فرما دینے وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا۔ اللہ فرمان کے لیاؤ لکھیاں کتاباں، او میرے او فرشتے ہو جو دنیا چ ریکارڈ تیار کر دے رہے ہو، او لکھیاں کتاباں لے آؤ، او عمل نامے دے دفتر لے آؤ۔ انج کھول دیتے جان گے تے مجرماں دے رنگ اڑ جان گے، ڈر دے ہوئے گردناں جھکائیاں ہون گیاں تے دیکھن گے او دے وچ صغیرہ بھی گناہ لکھے نے تے کبیرہ بھی لکھے نے۔ چھوٹیاں چھوٹیاں حرکتاں جنوں گناہ ہی نہیں سی سمجھدا او دے اندر لکھیاں نے۔ اللہ فرما دے نے اج میں کسے تے ظلم نہیں کراں گا، اپنیاں کیتیاں دا اج ایتھے خمیازہ بھگتو گے۔ اللہ اکبر۔ ایتھے تے صغیرہ کبیرہ کہہ دیتا ہے، پھر بھی کوئی تسلی ہو جاندی ہے۔ اگلی ایت سنیا جے قرآن وچ جنیاں آیات نے سب نالوں زیادہ ڈرانے والیاں ایتاں اے دو ہی نے۔ اخوف آیت اللہ کی فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اوتھے تے صغیرہ کبیرہ دی گل کیتی ہے، ایتھے فرمایا ذرہ نیکی دا ہوئے گا تے پھر بھی سامنے دیکھ لوے گا، ذرہ برائی دا ہوئے گا تے پھر بھی سامنے دیکھ لوے گا۔ اللہ دل دی کرسی تے مستوی نے، اج عدالت لگی ہے، پوری دنیا سامنے جمع دے، اج میدان محشر کھلا دے، اگلے پچھلے سب جمع نے، اج اسرار بھی سامنے کھل گئے نے، اج راز بھی سامنے کھل گئے نے۔ ذرہ نیکی دا بھی آ گیا تے ذرہ برائی دا بھی آ گیا۔ ذرہ جو انہاں اکھاں نال نظر ہی نہیں آندا، او ذرہ جڑا چھان دے اندر نظر ہی نہیں آندا۔ مثال سمجھان واسطے کہنا، جدوں دھوپ نکلی ہووے تے روشن دان وچوں سورج دیاں شعاواں کلین تے پیندیاں نے، او جڑی لین دی بنی روشن دان وچوں آندی ہے، او لکھاں تے خربا ذرات نے۔ کلین دے تے ہاتھ مارو جتھے دھوپ ڈگ دی ہے، اتھوں جڑا گرد اٹھے گا، او لکھاں تے خربا ذرات نے۔ اللہ میرا معاف فرمائے، جڑے نظر نہیں ہوندے، جڑے تولے نہیں جا سکدے، جڑے ویکھے نہیں جا سکدے، اج نیکی تے تاں سامنے، اج بدی تے تاں سامنے۔ اللہ اکبر کبیرہ۔ تے ایک ہور جگہ تے سیدنا لقمان اپنے بیٹے نو سمجھا رہے نے، عقیدہ آخرت دا سمجھا رہے نے، تے فرماندے نے یا بنیا
इन्नक इन तक मिसकाल हब्बतिन फतकुन फी सखरतिन औ फिस समावात औ फिल अर्ज़ याति बिहल्लाह इन्नल्लाह लतीफुल खबीर। ए मेरे बेटिया ए गल याद रखी, अगर एक राई दे दाने जिन्ना भी कोई अमल करेगा वो चट्टान दे थल्ले जाके करे, आसमान दियां तैवां आसमान दियां बुलंदियां च छुप के करे, और जमीन दियां पस्तियां गहराइयां च टुर के करे, अल्लाह उथों भी लिया के अपनी बारगाह विच पेश कर देगा। आमिना दे लाल जनाबे मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा ने। एक बंदा आके कहन लगा, मेरे सोने हबीब पैगंबर, मेरे मतहत भी ने, मेरे गुलाम ने, मेरे नौकर मुलाजम ने, मैनू गुस्सा आ जाता है, वह वादा खिलाफियां करते हैं, वह खियानतां करते हैं, वह झूठ ते फरेब ते दगा भी करते हैं, ते मैनू भी बतकादा बशरीयत गुस्सा आ जाता है भी मेरी मलकीयत ने, सोने मैं बेच भी सकना, मैं रख भी सकना, मेरी दौलत ने, मेरी मलकीयत ने, मैं जो गुस्से जाना मैं डांट भी देना ते बुरा भला भी कह देना, पर क़यामत दा दिन होएगा राई राई ते जर्रा बराबर सामने आ जाएगा। सोने दसो मेरा ते इन्हां दा मामला किवें निबेड़िया जाएगा। आमिना दे लाल इस्लाम फरमांदे ने, अल्लाह अदल दा तराजू लगा देंगे, एक पलड़े दे अंदर तेरी मार कुटाई रखी जाएगी, दूसरे पलड़े दे अंदर उन्हां दे झूठ ते खियानतां बेईमानियां रखियां जाणगियां। ऐ मेरे साथिया जे ते मामला बराबर हो गया फिर उन्हां वास्ते भी चंगा ते तेरे वास्ते भी चंगा, ते जे तेरियां डांट पिटपटा मारा उन्हां दियां झूठ नालों ज्यादा निकल आई तेनू जहन्नम दे अंदर सुट दिता जाएगा, ते जे उन्हां दी खियानत ज्यादा हुई ते उन्हां नू जहन्नम च सुट दिता जाएगा। रूह कंब जांदी है, अल्लाह अकबर कबीरा, वजूद ते लरदा तारी हो जांदा है ते उठ के जान लगा ते आमिना दे लाल फरमांदे ने, क्या तो कुरान नहीं पढ़िया, नाज़उल मवाज़ीनल क़िस्त लियौमिल क़ियामत फला तुज़लमु नफ़्सुन शैआ व इन कान मिस्काल हब्बतिन मिन खरदलिन आतैना बिहा व कफ़ा बिना हासिबीन। ए मेरे साथिया कुरान नहीं पढ़िया, राई दे दाने जिन्ना अमल भी अल्लाह हिसाब लैन वास्ते सामने ले आएगा। इन्नी गल सुनी ते कहन लगा, मेरे सोने बचन दी एक ही राह वे, मेरे मतहत होवे ही कोई ना, मैं ना सारियां नू रब दे नां ते आजाद कर देवां। ऐ जे कोई राह बचन दी, मेरा दूजे नाल मामला होवे ही कोई ना। अल्लाह अकबर कबीरा। अदल करे ते थर थर कंबन ऊंचियां शाना वाले, अदल करे ते थर थर कंबन ऊंचियां शाना वाले, फजल करे ते बख्शे जावल मैं जय मुकाले। गल सुनिया जे अली बिन माबद अल्लाह अकबर रहमतुल्लाह अलैह बड़ा वड्डा मुहद्दिस है। अल्लाह अकबर इमाम कशफुल महजूब अंदर अली हजवेरी ने लिखा जे कि अली बिन माबद हदीस दा इल्म हासिल करने वास्ते गया एक इलाके अंदर जिथे पढ़ना सी, जिथे मदरसा सी, जिथे उस्ताद मोहतरम सन, उथे वाकफकार ते रहائش कोई नहीं, उथे जाके मकान किराए ते लै लैंदा जे, मकान किराए ते लै लैंदा, दिने उस्ताद कोलों पढ़दा ते रात नूं जिहड़ा अपने मकान ते आके दिन दा पढ़िया लिख लिख के अजबर पिया करदा, ओनू महफूज पिया करदा, ओनू याद पिया करदा। हदीसां लिख रहा सी इशा दी नमाज तो बाद ते कलम दे नाल टोबा लिया दुआत विचों ते स्याही सफे ते ज्यादा गिर जांदी है, टोबा ज्यादा सी, अल्लाह अकबर गिर जांदी स्याही ज्यादा। हुण कहण लगा अगर
ورقہ پلٹ دیواں سیاہی پھیل کے لکھیا خراب ہو جائے گا، اگر انتظار کراں تے اینوں ٹائم بڑا زیادہ لگنا ہے۔ اس واسطے کوئی اور حل سوچ دے کہندا جڑا مکان ہے ایدی دیوار نالوں مٹی کھرچ کے انج چٹکی لے کے اس سیاہی اتے پا دینا وا تاکہ سیاہی خشک ہو جائے تے لکھن وچ دیر نہ ہووے۔ پھر جڑے اللہ دے بندے ہوندے نے انہاں دا ضمیر ایک بار دستک تے ملامت ضرور کر دے، پھر دل وچ خیال ہوندا ہے کہ قیامت دا دن ہوئے گا اوتھے تے رائی دے دانے جنہ عمل بھی سامنے آ جائے گا۔ اللہ اکبر، تے مٹی دی چٹکی ہے، ایدا حساب تے ہونا ہی ہونا ہے۔ اے مکان وچ رہن دا کرایہ دینا، اینو ٹھان دا تے مینوں اختیار کوئی نہیں، اینو بنان دا تے مینوں اختیار کوئی نہیں، اینو خرچن دا تے مینوں اختیار کوئی نہیں، ایدی مٹی دا میں مالک نہیں، میں تے رہن واسطے کرایہ دینا، ایدے در و دوار دا میں مالک نہیں۔ تے پھر دل وچ خیال آ جاندا ہے جویں سانوں وسوسے پے جاندے نے، جویں سانوں شیطان حوصلے دے دیندا ہے، جویں سانوں جڑا راواں نکلن دیاں شیطان دس دیندا ہے۔ دل وچ وسوسہ خیال آیا، چلو کوئی گل نہیں، نیکی دے کم واسطے ہی لے رہا وا، ایک مٹی دی چٹکی دی کیڑی گل ہے، انج دیوار خرچ دے نے تے مٹی دی چٹکی لے کے تے او سیاہی دے اوتے پا دیندے نے۔ انجی حدیثاں لکھ دے سو جاندے نے۔ رات خواب دے اندر ایک کہنے والا آواز دے کے کہہ رہا سی، اے علی بن معبد اج تے کہنا مٹی دی چٹکی دی کیڑی گل ہے؟ اے مٹی دی چٹکی قیامت والے دن جدو عدل دے ترازو وچ رکھی جائے گی تے وزن پھر سامنے آئے گا، پتہ پھر لگے گا اے مٹی دی چٹکی دا وزن کنا ہے۔ اللہ اکبر، نبی کریم نے فرمایا کسی نے ایک بالشت کسی دی زمین تے قبضہ کیتا ہوئے گا تے 7 زمیناں دا توق بنا کے او دے گلے وچ پا دیتا جائے گا۔ ایہی زمین سی جدی خاطر رشتے توڑے، اے دے واسطے ظلم کیتے، اے دے واسطے بے ایمانیاں کیتیاں، ایسے زمین تے نجائز قبضے کیتے، اللہ 7 زمیناں دا توق میدان محشر وچ کھچدا پھرے گا۔ تینوں پتہ پھر لگے گا جدن مٹی دی چٹکی ترازو وچ رکھی جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو، گل ویکھو نا، کرن تے سنن دی بڑی آسان ہے، پر ذرا ایک بار اکھاں بند کر کے اپنے اپنوں شہنشاہ کائنات دے عدالت تے کٹہرے دے اندر کھڑے ہون دا تصور تے ذہن تے لے آؤ۔ اللہ جلال وچ ہون گے، اللہ اکبر کبیرہ، عدالت لگی ہوئے گی، اللہ جلال وچ ہون گے۔ اپنے آپ نو تصور کر کہ میں گناہگار اللہ دی بارگاہ دے اندر پیش ہو جاواں گا حساب واسطے۔ اللہ مینوں پوچھن گے اے کیوں کیتا ہی، اے کیوں کیتا ہی، اے کیوں کیتا ہی، اے کیوں کیتا ہی۔ اپنے گناہاں نو اپنے دماغاں تے مستحضر کردا جا تے ہر گناہ دے جواب تلاش کردا جا۔ اگر تے کچھ کر سکنے تے ایتھے ہی معافیاں مانگ کے کر سکنے، اگر کچھ کر سکنے ایتھے توبہ دے دروازے کھلے نے کر سکنے، اگر کچھ کر سکنے او غفور الرحیم معافیاں منگ لے کر سکنے، اگر کچھ کر سکنے تے ایتھے دار العمل، ایتھے اللہ اکبر معاملے صاف کرنے آسان نے، اوتھے حساب دینے بڑے مشکل نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو، اوتھے تے اللہ میرا معاف کرے جے ذرے ذرے دا رب نے حساب پوچھ لیا تے پھر کہ دے اندر مجال ہے کہ رب دے سوال دا جواب دے کے بچ جائے؟ کہ دے اندر مجال ہے؟ اللہ اکبر۔ بڑے شیطان وسوسے پائے نے نا سانوں، تیرے چاہ خوبی ہے، تو اے کر سکنا، تیرے انہیں تعلقات نے، تیری بڑی سنی جاندی ہے، تیری بڑی منی جاندی ہے، تیرے کو بڑا پیسہ ہے، تو مقدمہ لڑ سکنا، تو فلاں کر سکنا، فلاں کر سکنا۔ اوے تھے جھوٹ موٹ بول کے بچ بھی جائیں گا تے اے دس رب دی عدالت وچ کامیاب کیویں ہوئے گا؟ ایتھے ہی کر لا جو معاملہ معافی تلافی والا موقع ہی۔ جمعے پڑھائے جا رہے نے، سنے سنائے جا رہے نے، اج قرآن دی تلاوت ہو رہی ہے، دل نرم ہو جاندے نے،
اور میرے محترم پیارے بھائیو 7-8 دنوں کی جنی علائش تے اے دنیا داری دی دلوں دے اتے میل کچیل جم جاندی ہے 8 دنوں بعد جمعے چ قرآن سنا کے تے سن کے اگر اسی اپنے دل نو دوبارہ سائیکل تے صاف نہ کر کے لے جائیے تو پھر 1 گھنٹہ خطبے سنن دا کوئی معنی باقی نہیں رہ جاندہ۔ آؤ میرے پیارے بھائیو اللہ کو دعا منگیا کرو یا اللہ زندگیاں چ انقلاب پیدا کر دے۔ تے یاد رکھ ظلم ایسی چیز ہے، ظلم ایسی چیز ہے جہاں دنیا چ بھی کچھ نہ کچھ خمیازہ بندے نو بھگتنا ہی پیندا ہے۔ اللہ اکبر۔ سادی نے لکھیا کہ ایک بندہ جا رہا سی تے اپنے دھیانے موج مستی چ تے او دے پیر ایک ٹھوکر لگی انہیں تھلے ویکھیا تے کسے مردے دا سر تے کھوپڑی سی تے سادی نے زبان حال نہ لکھیا کہ وہ زبان حال نال بول کے کہن لگی کہ میں بھی کل کسے دے سر دا مان سی اج مینوں ٹھوکر لگی ہے تے اے دے چ کوئی زیادتی نہیں، کل میں بھی لوکاں نوں پیراں نال ٹھوکراں ماریاں سی اج مینوں بھی ٹھوکراں پی رہی ہیں۔ دیکھنے والے دیکھ کے چل یوں نہ دے کوئی پاؤں میں مسل، اللہ کی اس دھرتی پہ اکڑ کے چلنا اچھا نہیں، تو نے بھی تو مرنا ہے، تو نے کبھی یہ سوچا نہیں، میں نے دنیا میں جو بھی کیا تھا مجھ کو مل گیا اس کا بدل، دیکھنے والے دیکھ کے چل، دیکھنے والے دیکھ کے چل، تو تیری طرح میں بھی چلتا تھا، میں نے بھی ٹھوکر ماری تھی، تیرا قصور نہیں ہے بھائی یہ تو میری باری تھی، میں نے دنیا میں جو بھی کیا تھا مجھ کو مل گیا اس کا بدل، دیکھنے والے دیکھ کے چل یوں نہ دے کوئی پاؤں میں مسل۔ آؤ مکافات عمل ہے، جو کرو گے ویسا پرو گے۔ اللہ کو اللہ دا شکریہ ادا کر دیا رہا کرو کہ انہیں خربہا انساناں وچوں تیرے میرے جیسے نو جمعہ پڑھن دی توفیق عطا فرمائیے۔ آؤ میرے پیارے بھائیو یہ مبارک مقدس لمحات نے اللہ دے اسماء حسنہ دیاں برکتاں نے کہ انہاں نال جڑی دعا کرو گے اللہ قبول فرماندے نے، اللہ دے ناماں دے نال دعاواں قبول ہوندیاں نے۔ اسی تے پورا گھنٹہ اللہ دے ناماں دی تعریف تے ثنا اللہ اکبر کئی جمعہ تو کردے چلے آ رہے ہیں۔ مالکہ ساڈے گناہاں نوں اپنے ناماں دی برکت نال ہی معاف فرما دے، یا اللہ ساڈے گناہاں نوں نیکیاں وچ تبدیل فرما دے۔ اسی کمزور گناہگار تیرے بندے ہیں، یا اللہ شیطان بڑا طاقتور ہے، ارادہ نہیں ہوندا پھر بھی گناہاں وچ پھس جانے ہیں۔ مالکہ تو ساڈیاں کمزوریاں طاقتاں چ بدل دے، سانو شیطان بے ایمان دے مقابلے دی ہمت توفیق نصیب فرما دے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔